اچھا ویورز اساں تا ہون پہنچ گئے اپنی زمین وچ مارنا ہی روٹی بیٹر او ماریا سے رمنی کیتی آسے ابو آکھے اندا منہ کھولو تھوڑا جہا چلو میں کہ ٹھیک ہے میں رہنے ہیں تے روٹی بیٹر چاہیے جلدی ساری ویڈیو دے نال نہ راونے جڑا نواں ونجے پلیز سارے چینل کو کر کے سبسکرائب تے اے ہونی میں سمجھ پہنچنا لایا ہوں زمین ہے جڑی وچ روٹر مارنے ٹھیک ہو گیا ایکو مرے سوں لگنے رمنی شمنی تھئی پیے اندے گھا شاہ تھوڑا جہا ودے تھیا جوار مکانی جی نہیں آندی پئی تے ورس اے نے منڈے شنیا ایکو مرے نے روٹر پہلے تا باقی یہ حل شال ماری ودیا سے پہنچ گئے ہیں ہن کریں دے پین لیورس تے سیٹنگ کر گنو روٹر دی اچا جی کا ہوئے تو وال صحیح نہیں لگتا ایک سائڈ زیادہ لگ دی ہے تے ایک سائڈ لگ دی ہے گاٹ او کو ڈے گنو ہاں ڈے گنو کیویں چاتی آندے اے اصل یہ جوار دی منڈی ہے نا روٹر کو نہ ماروں کو حال مریں دے آسے تو وال پیچھے او ہے لوڑ ہے کیونکہ والا منڈی باہر نکل پوے این کچری ویندی ہے نا روٹر دا ایو فائدہ ہے تے او ساری لاری بدھی کھڑی ہے کھوتی ٹھیک ہو گیا نا اچھا میں ابو کو آکھے میں کہ یار کو کھول گئے متن تلے نہ ونجے تے وال پیچھے گھا چاون ویلے ویل تنگی تھی سی تو کو ہاں گھا والا السلام علیکم ویرس کیا حال چال ہیں ٹھیک ہو تو ویسا ٹھیک ہے امید ہے کہ ٹھیک ٹھاک ہو سو ماشاءاللہ سمی ہیں تاری دعا نال ٹھیک ٹھاک تے ویرس وقت مرے دے ودے ہیں روٹی ویڈر اساں کہ چلو وقت اپنے آپ کو بھی دکھا گے نو متن ویرس سمجھن پتہ نہیں کون گڈی آپیں چل دی تے نہیں ودی ڈٹھے ودا میں آپ چلے ودا وقت دے گنو ہیں تے باقی ساری ویڈیو ڈٹھا کرو یار پوری بڑی محنت دی ویڈیو بنانے ہیں تے پلیز سارے ایڈ شیڈ بھی تھوڑے بہت دے گدے کیتا کرو یار اچھا ہون ویورز ولدی پہ گڈی ارا دوتے باقی دیکھو کامیں دی تے ایویں سمجھ باغ شاگ اوراں پراں سارے درے لگے پین اڈو لگا دودائی پرسین کو پانی تے اڈو دے مزے چاتی پین اتھو والا زمین پٹیندی پی ایندے چو کوئی کیڑے وغیرہ اوراں پرائیں نکل دے پین این چساں چاتی پین انہیں دے بڑے پین موجاں کھاندے پیندے پین ڈٹھے وے درے لگے پین اپنی خوراک گول ویسن اچھا ویورز یہ دسو کہ میری ویڈیو تو پسند بھی آندی ہے کیا نا کہہ نہیں آندی دسیا کیتا کرو نا کومنٹ شمنٹ جو راں پراں وال تو کو اساں ہوں ویڈیو دکھے سوں جویں تساں حکم کرے سو اچھا ویورز ایک ارا جلا پورا کیتے سے نا اوندا سرا پورا کر گدے سے تے باقی ہن نویں سرے تے ولے پہ ہیں انشاءاللہ وہ بھی خیر خیریت نال پورا تھی ویندے ہونے بان ویندے ڈٹھے وے اچھا ویورز ہون تا ایویں سمجھے زمین تک دی سے وہا میرے کو تیسی ترائے کنالا ٹھیک ہو گیا نا باقی ایک تک دی سے مار باقی ٹپیاں نالو گنے دی میں سمجھ خوشبو آندی پئی ہے اساں کہ پتہ نہیں ویوریں کو دکھا گے نو پتہ نہیں کھاندے کھوندے ہون تے ول دسا دے سن اچھا ویورز پیریں جوتی شتی بھی میں کہہ نہیں پئی ودا ایزی ماحول ہے دیہات دا ماحول ہوندا ایویں وے جویں ودے رہو کوئی مسئلہ گیا نہیں تے اساں گھر روانہ تھے ابو پیچھے ہوکڑا مارے ابو آکھے پستے والا آؤ گڈی تے اتھوں روٹر والا ایک باری بلا مار جو چلو میں کہ ٹھیک ہے واپسی آندے پہ ہیں میں ابو دی گال سندا پیا میں وقت مجبوراً پستے ولنا پہ گیا
تے اس تے کیمرہ کیتے کو پچھو ایک چھوٹا بھنیجا روٹر تے چڑھیا بیٹھا ہے، وڈا بھنیجا کھڑا ہی تھیا، او آیا کھڑا ہی روٹر منگن، او کہ سی اساں گڈی چیک کئیں اساں کو روٹر دیو، اچھا میں کہ یار روٹر تے کو دینا تے میں ول پچھتے اڑا ماری آواں، چلو میں کہ گن تو ول کیمرہ تا واٹ، چلو تو اج ہن کیمرہ میں نہیں کر گن ول تے کو میں اڑا چھکیا نا ول تے کو روٹر دے دینا تے اے اساں ہن اس میں روٹر چھکیا نے کہنا اتھوں دا ہی ویرز بت آخری اڑا ایکو مار کے ولدا ول وان کے دے دے میں نے روٹر ہوں بنے جا ہنے کو او اپنی گڈی لے سن تے روٹر چاوے سن تے وات سویرے نے کو حال چال لے سوں کلٹی لے سوں وال جڑے ویلے ولا تو کوئی ویڈیو دکھے سوں جڑے ویلے مکمل زمین کرے سوں اے ویرز ہن ولا روانہ تھی پہ ہیں گھر دو تے اے نکی جی ٹی بی ہوندے تے چڑھ دے پے ٹھیک ہو گیا باقی ہوں ویلے عام شام تک میرے خیال کینسل دکھائے تا ہون ڈے گنو سارے ماشاءاللہ عام بندو تو رستہ ہی وے تے اساں ہن اس میں گھر دے نزدیک پہنچن والے ہیں اچھا زمین تے خرچہ کرنے پاوے کتھاں ہے گڈی گھر کھڑی ہے بال گھر کے کہنا ویسی گڈی دیواں میں تے صحیح لہندا پیا نا نا موڈے چھڈے میں نہیں دا ڈیزل مہنگا یہ ویورز ہن سارا گھر ہی نہ سمجھو کیونکہ گھر دے نزدیک آ گئے اساں آدھا ودے چلو میں کہ جو لچھا پوچائی آواں تے کو بہا لاواں تیرے سر کو اساں آ گئے اپنے منجی کولو لنگنے چاہیں تے والا سنگے چلو تھوڑی جی ویڈیو تواری بھی بنا کے دکھے سوں ویوریں کو اپنے کو تے اے ہے رستہ والا اس میں سارے گھر دے نال ٹپ دے سو لنگا لا کرنے پے ویڈیو دا اینڈ ٹھیک امید ہے تو کو ویڈیو آئی اسی ساری پسند آئی تے لائک سبسکرائب کمنٹ کر دیوا انشاءاللہ ساری بھی تہاڈے نال سپورٹ ہو سی ٹھیک ہو گیا اللہ حافظ انشاءاللہ ملتے ہیں اگلی ویڈیو کے